حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے دے نال طرح طرح دے شکوک و شبہات دا اظہار کیتا جاندا ہے، طرح طرح دیاں من گڑت گلاں اور اپنی طرفوں کئی چیزاں نکال کے ایک نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عظیم صحابی نو اپنی ناقص عقل دی تکڑی تے تولیا جاندا، حالانکہ کچھ چیزاں ایسیاں ہوندیاں نے جڑیاں تول وچ نہیں آندیاں۔ میں ایک مثال تانوں عرض کراں، میں کہاں جناب ایک پہاڑ ہے، پہاڑ نو تسی تول کے دکھاؤ، مینوں دسو کیا تسی تول لو گے؟ یعنی پہاڑ اتنا بڑا ہے کہ ساڈی تکڑی تو وڈا ہے، ساڈی تکڑی دے اندر اتنی پاور نہیں کہ وہ پہاڑ نو تول سکے۔ یہ ایک دنیاوی مثال ہے، بلا تشبیہ و بلا مثال۔ صحابہ کرام دی مثال پہاڑاں جیسی ہے اور ساڈی عقلاں دی مثال ایک چھوٹی تکڑی جیسی ہے۔ ایک چھوٹی تکڑی اتنے بڑے پہاڑاں نو کیویں تول سکدی ہے؟ لہٰذا کدی بھی صحابہ کرام دی گل آ جائے اتھے اپنی عقل دی تکڑی نہیں کھول کے بہ جانا، بلکہ تکڑی بند کر کے سائڈ تے رکھ کے لفظ بولنے نے کہ بھئی یہ ساڈی عقل دی تکڑی چ آ ہی نہیں سکدے۔ بس یہ درس چیز ذہن دے اندر رکھنی چاہیے، یہ ذریعے انشاءاللہ بہت فائدہ ہوئے گا، کئی چیزاں سیکھن دا موقع ملے گا اور یہ ذریعے انشاءاللہ ساڈے عقائد و نظریات معاملات درست رہن گے۔ اج ایک طبقہ ہے اٹھ کے طرح طرح دے اعتراضات کردا ہے بخاری شریف اور دیگر روایتاں تو اپنی من مرضی دی چاہت، اپنی چاہت والی گلاں لے کے جڑیاں اس نال بندیاں بھی نہیں ہوندیاں، جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو آپ تے طعن زنی کرنے دی کوشش کردا ہے۔ میرے کول بھی کتاباں موجود نے، یہ بھی لوگ کتاباں دے حوالے اپنی طرفوں دین دی کوشش کرتے ہیں۔ انشاءاللہ میں بھی تواڈے سامنے حوالے رکھاں گا، انشاءاللہ تانوں کافی فائدہ ہوئے گا۔ بخاری شریف میرے سامنے موجود ہے، دارالکتب العلمیہ بیروت دی، یہ صفحہ نمبر ہے 725 اور حدیث کا نمبر ہے 2799۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کردے نے، کہندے نے کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدخل علی امی حرام بنت ملحان فتطعمہ۔ حضرت انس بن مالک بیان کردے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ سیداتنا ام حرام بنت ملحان دے گھر دے اندر تشریف لے کے آئے۔ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے محرم رشتہ داراں وچوں سن۔ فتطعمہ، اور یہ جڑے صحابیہ رسول نے، یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اکثر دعوت کردیاں ہوندیاں سی، کھانا وغیرہ پکاؤنا، نبی پاک علیہ السلام نو کھلانا۔ اور آپ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گھر والیاں سن۔ نبی پاک علیہ السلام انہاں دے کول آئے، انہاں نے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ کھانا پیش کیتا۔ پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ لیٹ گئے، وجعلت تفلی رأسہ، انہاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سر مبارک دے اندر اپنی انگلیاں مبارک پھیرنیاں شروع کیتیاں۔ ہن جدوں انگلیاں سر دے اندر پھیریاں جان بندے نوں نیند تے آئی جاندی ہے۔ فنام رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام آپ آرام کرنا شروع کر دیتا، آپ نوں نیند آ گئی۔ ثم استيقظ وهو يضحك، پھر تھوڑی دیر تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ جاگے نے، اور جدوں ہی آپ جاگے تے آپ دے چہرے تے مسکراہٹ موجود سی۔ قالت فقلت، حضرت ام حرام کہندیاں نے، میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما یضحکک،
ਤੁਹਾਨੂੰ ਕਿਸ ਚੀਜ਼ ਨੇ ਹਸਾਇਆ? ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਖੁਸ਼ੀ ਕਿਸ ਚੀਜ਼ ਦੀ ਹੈ? ਚਿਹਰੇ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜੇ ਖੁਸ਼ੀ ਦੇ ਤੁਹਾਡੇ ਮੁਆਮਲਾਤ ਨੇ ਕਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨੇ? ਕਾਲਾ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ناسم من امتی عرضو علیہ غزاتن فی سبیل اللہ. فرمایا میں خواب دے اندر ویکھیا، اور یاد رکھو نبی دا خواب یہ وحی دی حیثیت رکھدا ہے، وحی ہوندا ہے، یعنی کہ پکا سچا حق سچ ہوندا ہے. یہ مرزا غلام قادیانی دے خواب مراد نہیں، کیونکہ جھوٹا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت وچوں مینوں کچھ لوگ دکھائے گئے جڑے راہ خدا چ جہاد کرنے واسطے نکلے نے. یرکبون سابج ھذا البحر، نبی پاک علیہ السلام نے فرمایا کہ وہ اس سمندر دے درمیان چ کشتیاں دے اتے سوار ہو کے جا رہے ہیں. فرمایا ملوکن علی الاسرہ، اس طرح کشتیاں دے اتے بیٹھے سی جس طرح تختیاں دے اتے، فرمایا جس طرح تختیاں دے اتے بادشاہ بیٹھے ہوندے نے. فرماندے نے کہ اس انداز دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا کہ وہ جا رہے ہیں. اور مثل الملوک علی الاسرہ، فرمایا یا بادشاہاں دی طرح جس طرح تختیاں تے بہندے نے، میں انہاں نوں تخت تے بیٹھے دیکھیا. قالت فقلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت سیدہ ام حرام بنت ملحان آپ نے عرض کی تھی یا رسول اللہ ادعو اللہ ان یجعلنی منہم، تسی اللہ کولو یہ دعا منگو کہ اللہ پاک میرا شمار بھی انہاں لوکاں دے اندر کر دے جڑے بحری جہازاں چ سفر کر کے راہ خدا چ جہاد واسطے جا رہے ہیں. اللہ میرا شمار بھی انہاں لوکاں چ کر دے. اے حدیث نو اچھے طریقے نال سنیو، یہ ساری زندگی کام دینی تانوں. یہ حدیث یا رسول اللہ میرے واسطے دعا منگو. حضرت ام حرام بنت ملحان کہندیاں نے یا رسول اللہ میرے واسطے دعا منگو کہ او لشکر جنہاں نے بحری جہازاں تے سفر کر کے راہ خدا چ جہاد کرنا میرا شمار بھی انہاں چ ہو جائے. فدعا لها رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے دعا کی تھی کہ یا اللہ ام حرام بنت ملحان انہاں دے اندر کر دے. ثم وضع رأسہ، پھر نبی پاک علیہ السلام نے پھر اپنا سر مبارک رکھیا اور پھر آرام شروع کر دیتا. ثم استيقظ وهو يضحك، تھوڑی دیر تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر جاگے، پھر آپ مسکرا رہے سی. فقلت وما يضحكك یا رسول اللہ، میں پھر عرض کی تھی یا رسول اللہ ہون کس چیز دی وجہ تو مسکرائے ہو؟ نبی پاک علیہ السلام نے اسی طرح گل کی تھی جس طرح پہلے فرمایا کہ میں اپنے اس طرح لشکر نو ویکھے آئے. پھر انہوں نے عرض کی تھی ادعو اللہ ان یجعلنی منہم، یا رسول اللہ اللہ دی بارگاہ چ دعا کرو اللہ میرا شمار اس دوسرے گروہ چ بھی کر دے کہ میں دوسرے گروہ چ بھی جہاد واسطے نال جاواں. قال انت من الاولین، نبی پاک علیہ السلام نے فرمایا کہ ام حرام بس تیرا شمار میں پہلے والیاں چ کروا دیتا ہے. اے ام حرام تیرا نام ہے پہلے جڑے جانے نے نا، پہلے والے رجسٹر جڑا بنیا پہلے لوکاں دا، اس رجسٹر چ میں تیرا نام لکھوا دیتا ہے. انت من الاولین، تو پہلیاں وچوں شمار ہوئیں گی، پہلیاں وچوں تو شمار ہوئے گی، اگلے چ نہیں. یعنی کہ تو تسی اندازہ لگاؤ کہ ایک تے نبی پاک علیہ السلام نے غیبی جڑی خبر دتی اے بخاری شریف ہے واضح، جنہاں نوں غیب نظر نہیں آندا کہ نبی پاک علیہ السلام علم غیب دس سکدے یا نہیں دس سکدے، وہ ایداں دیاں حدیثاں نوں بخاری شریف چوں باہر کر دیں. ہاں جی، اے نبی پاک علیہ السلام نے غیب دی خبر دیتی، اور نال دوسری نبی پاک نے بھی خبر دیتی ام حرام تیری موت کدوں واقع ہوئے گی، یہ بھی دس دیتا کہ دوجی دفعہ لشکر دی تینوں موقع نہیں ملنا، پہلے لشکر تک ہی تیرا کام ہے. انتی من الاولین، اے بخاری ہے، فرمایا تو پہلے لشکر دے نال ہی ہیں. اور پھر نبی پاک علیہ السلام نے جنہاں دے بارے ارشاد فرمایا، جنہاں واسطے جنہاں نوں دیکھ کے خوشی دا اظہار کیتا، جس لشکر نوں ویکھ کے نبی پاک علیہ السلام نے خوشی دا اظہار کیتا، مینوں دسو کیا وہ جنتی نہیں تھے اور کون ہے؟ جنتی نہیں تھے اور کون ہو سکتا ہے؟ لشکر ایک جہنمی بندہ ہوئے، جہنمی لوگ ہون تے نبی پاک انہوں نے دیکھ کے اس طرح مسکران گے؟ ظاہری گل ہے جنتی گروہ ہے جنہوں ویکھ کے نبی پاک علیہ السلام مسکرائے،
اور اگے دیکھو فَرَاكِبَتِ الْبَحْرَ فِي زَمَانِ مُعَاوِيَةَ بْنِ أَبِي سُفْيَانَ. اے جناب بخاری ایک واضح طور پہ روایت موجود ہے کہ حضرت ام حرام بنت ملحان آپ نے بحری جہاز کا سفر کیتا کدوں فی زمانی معاویہ ابن ابی سفیان حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ نے بحری جہاز کے اندر آپ نے سفر کیتا لشکر اسلامی واسطے جہاد واسطے آپ نے سفر کیتا ادو سیدہ ام حرام بنت ملحان نال گئیاں نے. کیا بات ہے. فَسُرِعَتْ عَنْ دَابَّتِهَا کہندے جدوں آپ بحری جہاز تو اتریاں تے آپ گھوڑے دے اتنے سوار ہوئیاں تے او سوار جدوں او دے اتنے ہوئیاں سوار ہوندے ہیں یا اتردے ہیں آپ زمین تے تشریف لے آئیاں ہینا خرجت من البار فہلاکت حتیٰ کہ آپ دی شہادت واقع ہو گئی. ہن تسی دسو نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی خبر سچ ہوئی کہ نہیں ہوئی؟ اور اگر او گروہ جہنمی سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ ام حرام نے کہہ دیں ام حرام نہ انہاں واسطے دعا نہ منگوا انہاں لوکاں تے ویسے ہی دوزخ چ جانا تے تو انہاں واسطے کہا تو کہہ رہی میرا شمار انہاں لوکاں چ ہو جائے. یار جس گروہ دے نال ہون واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی قریبی رشتہ دار عورت نے عرض کی تھی یا رسول اللہ میرا شمار انہاں لوکاں چ کروا دیو تے نبی پاک نے بھی بغیر کسی اعتراض تو بغیر رکاوٹ تو نبی پاک نے دعا مانگ کے او دا شمار انہاں دا شمار حضرت ام حرام دا شمار اس گروہ چ کروایا. او جس گروہ چ کروایا اس گروہ نو لیڈ کون کر رہا سی؟ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. بخاری چ باقی تینوں روایتاں نظر آ جاندیاں تے اے جڑے جنتی ہون دی روایت واضح اے پچھلے دناں صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی محمد مصطفیٰ سب سے آخری نبی. کہہ دو ذرا سبحان اللہ. اچھا پچھلے دنوں چ نا ایک بندہ انہیں میرے سامنے ایک روایت پیش کی تھی بخاری چوں. میں تواڈے سامنے بخاری دی پہلے روایت رکھدا پھر میں ਇਹਦਾ جواب بھی تواڈے سامنے پیش کردا تاکہ کوئی یہ نہ کہے کہ ون سائڈ روایت پڑھی دوسری سائڈ دی روایت نہیں پڑھی. اے دیکھو جی میں تواڈے سامنے دوسری سائڈ دی روایت بھی پیش کرن لگا. محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ تو منقول حدیث مبارکہ کہ حضرت سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ کو جدوں مسجد دی تعمیر جاری سی بقیہ صحابہ اکرام ایک اٹ چک کے مسجد دی تعمیر چ لیا کے اس طرح رکھ رہے سی مسجد دی تعمیر چ حصہ لے رہے سی ایک اٹ لے کے آ رہے سی اور حضرت عمار لابینہ تئین آپ دو اٹاں لے کے آ رہے سی. حدیث کا نمبر ہے 447. آپ دو اٹاں لے کے آئے سی اور دوسرے نمبر تے حدیث ہے 2812 تے بھی دو اٹاں لے کے آ رہے. فرآہ النبی صلی اللہ علیہ وسلم فینفض التراب عنہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں حضرت عمار نو دیکھیا نا کہ آپ دو اٹاں چوک کے لے کے آ رہے ہیں جا کے باقی ایک اٹ نبی پاک آپ اپنی جگہ تو اٹھے آ کے حضرت عمار دے جدوں بندہ اٹاں چوکدا مٹی تے لاگے ہی جاندی نا مٹی دے کپڑیاں نو لاگے ہی جاندی. ہن بندہ جدوں مٹی لگدی بندہ جھاڑدا بھی ہے. حضرت عمار نال نبی پاک نو اتنا پیار سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے حضرت عمار دے کپڑیاں تے جڑی مٹی لگی نبی پاک علیہ السلام مٹی بھی جھاڑی آپ نے مٹی بھی چاڑی. وَيَقُولُ وَيْحَ عَمَّارٍ اور نبی پاک علیہ السلام نے فرمایا کہ عمار تیرے واسطے ایک افسوس والی گل ہے. عمار تیرے واسطے ایک افسوس والی گل ہے. قادی تَقْتُلُهُ الْفِئَةُ الْبَاغِيَةُ فرمایا کہ اے عمار تینوں ایک باغی گروہ قتل کرے گا. يَدْعُوكُمْ إِلَى الْجَنَّةِ وَيَدْعُونَكُمْ إِلَى النَّارِ او جناب تو انہوں بلائیں گا جنت دی طرف اور وہ تینوں بلان گے دوزخ دی طرف. جناب ہن یہ روایت اس بندے نے میرے سامنے پیش کی تھی اور مینوں یہ حدیث پیش کر کے کہندا دیکھو جی یہ جڑا باغی گروہ سی یہ باغی گروہ استغفر اللہ حضرت امیر معاویہ دا گروہ سی جنہاں مولا علی شیر خدا دے نال جنگ لڑی اور جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ
آپ دے گروہ نے انہاں نوں قتل کیتا، آپ دے گروہ نے حضرت عمار نوں قتل کیتا، لہٰذا اس گروہ دے بارے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے جڑی چیز دس دیتی تو پتہ چل گیا کہ وہ گروہ دوزخی ہے۔ استغفر اللہ۔ یعنی حضرت امیر معاویہ اور حضرت امیر معاویہ دے نال دے جننے لوگ سن وہ سارے استغفر اللہ کے کہنے لگا جی دوزخی ہیں۔ استغفر اللہ کہہ رہے ہو استغفر اللہ۔ سب تو پہلے تے میں انہوں جڑا جواب دیتا، میں انہوں کیا جناب جیس بخاری چو تسی یہ روایت لئیے، اگر اسی بخاری چوں میں تینوں صحابی رسول حضرت امیر معاویہ دا قطعی جنتی ہونا ثابت کر دوں پھر منے گا؟ یہی بخاری کہہ رہی ہے حضرت امیر معاویہ قطعی جنتی نے، اور یہی بخاری چو توں روایت پیش کر رہے ہیں کہ حضرت امیر معاویہ استغفر اللہ دوزخی نے۔ مینوں دس نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کیا فرامین آپس چ ٹکراندے سی؟ جدوں نبی پاک دے فرامین ٹکراندے نہیں تو پھر مراد تے تینوں کوئی نہ کوئی واضح کرنی پینی، چونکہ وہ جڑی میں پہلے روایت تواڈے سامنے پڑھی ہے وہ دے اندر تے شک ہی کوئی نہیں، وہ دے اندر تے بحث ہی کوئی نہیں، وہ تے سدھی سدھی جنتی، اور اس جنتی گروہ چ حضرت ام حرام جڑی نبی پاک دی سگی رشتہ دار ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خود انہاں نوں اس گروہ چ رکھیا، اس گروہ دا نام حضرت امیر معاویہ والا گروہ ہے۔ اور یہ گل یاد رکھنا، سب تو پہلا بحری جہاز دا جڑا سفر ہویا نا، سب تو پہلا بحری جہاز دا سفر مسلمانوں نے جڑا بحری جہاز سے سفر کر کے جنگ لڑی وہ کوئی اور نہیں، حضرت امیر معاویہ سن۔ یعنی نیوی جنی بھی ہے، نیوی فوج جنی بھی ہے مسلمانہ دی، انہاں دے سربراہ انہاں دے کمانڈر دا نام حضرت امیر معاویہ ہے۔ سبحان اللہ، کیا بات۔ حضرت امیر معاویہ نو حضرت فاروق اعظم دے دور دے اندر ملک شام دے اندر آپ نو والی بنا دیتا گیا سی۔ آپ نے اپنے دور دے اندر اجازت طلب کیتی سی حضرت فاروق اعظم نو کہ حضور اجازت دیو تے میں بحری جہاز بنانا چاہنا تے بحری جہازاں دے ذریعے اسی انہاں دے نال جنگاں لڑیے کافراں دے نال۔ حضرت فاروق اعظم نے کسی حکمت دے پیش نظر ادوں اجازت نہیں سی دیتی۔ پھر حضرت عثمان غنی دا دور جدوں آیا ادوں بھی گورنر شام دے آپ ہی سن۔ حضرت عثمان غنی دے دور دے اندر 26-27 ہجری دے اندر تو ادوں جا کے حضرت امیر معاویہ نے اجازت طلب کیتی تے حضرت عثمان غنی نے آپ نے اجازت دیتی، تاں کر کے آپ نے پہلا بحری بیڑا تیار کیتا، اس بحری بیڑے دے ذریعے آپ نے جہاد کیتا، اس بحری بیڑے جس جہاد دے اندر سیدہ ام حرام بنت ملحان گئیاں۔ اچھا جی ہن گل یہ آندی ہے کہ پھر اس حدیث دا کی جواب ہے؟ جناب پہلی گل تے اے وے کہ دیکھو باغی کنوں بولیا جاندہ، باغی کنوں بولیا جاندہ، اور باغی ہر دور دے اندر کیا باغی دا لفظ ایک ہی معنی دے اندر یوز ہوندہ رہا۔ دیکھو نبی پاک علیہ السلام نے کی فرمایا کہ اے عمار تینوں ایک باغی گروہ قتل کرے گا۔ دیکھو ہن باغی گروہ، باغی دا مطلب کی ہے؟ باغی دا مطلب ہے جیڑا وقت دا برحق امام ہوئے، برحق خلیفہ ہوئے، جیڑا او دی اطاعت چوں نکل کے اپنا راہ الگ کرے، او دی اطاعت چوں نکل کے اپنا راہ الگ کرے کسی وجہ تو، لغوی اعتبار نہ لغت دی کتاباں معنیاں دی کتاباں نے لحاظ نہ اس نوں باغی آکھیا جاندا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا حضرت مولا علی شیر خدا دے نال اختلاف ہویا، اور یہ بھی ذہن چ رکھنا کہ جناب اے آپس چ دونوں ہی ہستیاں رشتہ دار نے، حضرت مولا علی بھی حضرت امیر معاویہ بھی آپس چ رشتہ دار نے۔ ہاں جی یہ ذہن چ رکھو، لوگ پتہ نہیں حضرت امیر معاویہ نے کنا پرے دا دشمن بنا کے استغفر اللہ پیش کر دینے، جبکہ مولا علی شیر خدا اور حضرت امیر معاویہ انہاں دا سلسلہ 4ویں-5ویں صدی چ جا کے جناب، اور ادھروں نبی پاک دا سلسلہ 4ویں-5ویں پیچھے پشت دے اندر جا کے نسب دے اندر جا کے سارے اکٹھے ہو جاندے نے، یعنی دادکیاں نانکیاں چوں سارے ایک کوئی نے، دارکیاں نانکیاں چوں نبی پاک علیہ السلام مولا علی حضرت امیر معاویہ، یہ دارکیاں نانکیاں چوں اگے جا کے 4-5 پیڑھیاں پیچھے جاؤ یہ سارے ایک ہی ہو جاندے نے۔ آپس تے رشتہ داراں دی معاملات دے اندر بندہ انہوں یہ نہیں چاہیے
کہ ایک سائڈ نو دیکھدیاں دوسری سائڈ نو دوزخی کہنا شروع کر دے. یہ بالکل غلط ہے. چونکہ مولا علی شیر خدا برحق امام سن, آپ خلیفہ حق سن, تے آپ دی خلافت حضرت امیر معاویہ نے کہا سی میں تاں مننا گا تہاڈی خلافت نو, میں تاں تہاڈی بیعت کراں گا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جڑا باغیاں نے شہید کیتا, آپ نو جڑا باغیاں نے شہید کیتا, تسی انہاں دے بدلہ لو, انہاں دا قصاص لو. چونکہ حضرت امیر معاویہ حضرت عثمان غنی دے قریبی رشتہ داراں چوں سی, تاں کر کے آپ نے کہا کہ حضرت عثمان غنی دا تسی بدلہ لو گے تے پھر میں تہاڈی بیعت کراں گا, ورنہ میں بیعت نہیں کرنی. اس وجہ تو اختلاف ہویا, کوئی ہور وڈی وجہ بھی نہیں. اس وجہ تو اختلاف ہویا. حضرت مولا علی شیر خدا دا کہنا ہے سی کہ حالے مینوں نویں نویں خلافت ملی ہے تے ہونے ہی اگر میں انہاں دے کماں شروع ہو گیا نا تے ہونے ہی فساد بہت پھیلے گا. ایک وقت آئے گا میں انہاں نوں قاتلاں نوں لبھاں گا, جدوں قاتل مل جان گے مینوں کنفرم قاتل دا پتہ چل جائے گا تے میں اس نوں پکڑ کے تے انہوں قصاص انہوں قتل کرا دیاں گا. بہرحال اس چیز تو اختلاف بنیا. امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے سی نہیں تسی بدلہ لو, نہیں تے پھر میں آپ بدلہ لواں گا. وہ انہاں معاملات دے اندر ہی جناب ایک دوسرے دے سامنے آ گئے, انہاں معاملات دے اندر ہی ایک دوسرے دے سامنے آ گئے. ہن جدوں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سامنے آ گئے, اس اعتبار نال چونکہ امام برحق دے نال آپ نہ چلے, اس اعتبار دے نال حدیث مبارک دے اندر اے لفظ دا اطلاق ہوندا ہے اس اعتبار دے نال. بقیہ اے نہیں کہ جویں اج دے دور دے اندر باغی ایک گالی دے معنی چ یوز کیتا جاندا, وہ نہیں. اج ایدا معنی لوکاں نے بدلیا ہویا ہے, جبکہ پرانے دور دے اندر ایدا معنی یہ نہیں سی. ایدا معنی صرف یہ سی کہ جڑا امام برحق دی گل نہ منے. اور پھر خود یہ بھی وجہ علماء فرماندے نے, واضح لکھیا علماء نے کہ حضرت امیر معاویہ دا حکومت دا کوئی رولا ہی نہیں سی. آپ فرمانے مولا علی نے میں مننا گا لیکن قصاص دا کوئی سلسلہ بن جائے میں مننا گا. حکومت دی وجہ تو تے آپ اگے آئے بھی نہیں اس معاملات میں کہ مینوں حکومت مل جائے, آپ دا یہ معاملہ بھی نہیں, صرف قصاص دی وجہ تو یہ مسئلہ بنیا سی, تاں کر کے جناب یہ سارے معاملات بن گئے. ہن چونکہ امام برحق نو نہ منیا اس بنا تے اس لفظ دا اطلاق ہویا. بقیہ جڑا اگلا جملہ پیش کیتا جاندا یدعوہم الی الجنۃ و یدعونہ الی النار, یہ ہن جملہ موجود بھی ہے یا نہیں اس بارے بھی محدثین مختلف نے. حافظ ابن حجر اسقلانی آپ نے فتح الباری دے اندر کلام کیتا کہ یہ جملہ امام بخاری نے لکھ کے کٹ دیتا سی کہ آپ نو پتہ چل گیا سی کہ حضرت ابو سعید خدری دے اپنے قول ہے, یہ نبی پاک دا فرمان نہیں. جدوں شک آ جائے نا اِداں دے معاملات دے اندر جتھے شک آ جائے پھر اتھوں استدلال نہیں کیتا جا سکتا, لہٰذا اتھوں استدلال کرنا درست نہیں. یہ استدلال واسطے جملہ پیش نہیں کیتا جا سکتا. تے حضرات ادھر ایک شک والی گل ہے کہ وہ تو انہوں نے جنت کی طرف بلائے گا دوزخ کی طرف بلان گے, اور ایک پاسے میرے کو اور بھی جوابات نے لیکن میں ٹائم دے پیش نظر مختصر کرتا جا رہے ہیں. جبکہ دوسری طرف جڑی بخاری دی روایت ہے, دوسری طرف بخاری دی روایت وہ اندر تے واضح طور تے حضرت امیر معاویہ نو جنتی کہہ دیتا گیا. وہ بندے کی جواب دیں گے, نبی پاک علیہ السلام کی اپنی گل دی آپ ہی مخالفت کر لیں گے, استغفر اللہ معاذ اللہ. یہ تو بالکل غلط گل ہے. اے بخاری دونوں جگہ میں تواڈے سامنے دونوں طرح دی روایتاں پڑھ دیتیاں. لوگ ون سائڈ پڑھتے ہیں, میں تمہیں دونوں سائڈاں دی روایتاں رکھ دیتیاں. اور اسی بخاری دے اندر جناب تیسری جگہ تے آؤ, میں تمہیں اور بھی روایتاں اسی بخاری چوں تواڈے سامنے پیش کر دینا. صفحہ نمبر 950 بخاری شریف. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے پیارے صحابی شانہ دیکھو. لوگ کہنے ہیں کہ لو جی یہ معاویہ کے ذکر ان کے فضائل کا باب یہ کسی بھی جناب عقائد کی کتابوں میں نہیں ملتا, کہاں سے نکال لیا؟ او بھائی یہ دیکھیں بابو ذکر معاویہ, خود امام بخاری نے ذکر کیتا بابو ذکر معاویہ. حضرت امیر معاویہ دا تذکرہ کر رہے ہیں کون؟ حضرت امام بخاری. حضرت امام بخاری کہنا دا تذکرہ کر رہے ہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا. پھر لوگ پھر یہ بھی اعتراض کر دینے, لو جی انہوں نے ذکر معاویہ دا تذکرہ کیتا جبکہ مناقب دا ہونا چاہیے سی, ایتھے مناقب دا تذکرہ نہیں کیتا. میں کہا تھوڑے صفحے پیچھے آ, بابو ذکر طلحہ بن عبید اللہ. ہن ایتھے کی کریں گا؟ حضرت طلحہ بن عبید اللہ
پھر پیچھے نبی پاک علیہ السلام دے سگے چچا انہاں دے بارے ذکر العباس ابن عبد المطلب، اتنے مناقب دا لفظ تے پھر اتنے بھی نہیں آیا، اتنے بھی کلا ذکر دا لفظ آیا۔ اور بھی جناب اگر تسی اس باب دے اندر دیکھو تو طرح طرح دیاں مثالاں مل جانگیاں، کلا جتھے ذکر دا ہی کلا تذکرہ آیا، اگر ذکر یا مناقب دا فرق ہوئے تو پھر جناب بقیہ صحابہ کرام دے بارے بھی اعتراض اٹھے گا، لہٰذا یہ کہنا درست نہیں۔ دیکھو یہ اندر حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو آپ دے سامنے کسی نے حضرت امیر معاویہ دی گل بات چھیڑی تے آپ نے وہ جواب دیندے ہیں کی ارشاد فرمایا، فرمایا فقال دعہ فإنہ صاحب رسول اللہ، فرمایا کہ چھڈ دیو حضرت امیر معاویہ دے بارے گلاں کر دیو، فرمایا وہ تو نبی پاک دے یار نے، وہ تو نبی پاک دے صحابی نے، اے بخاری تذکرہ کر رہی ہے، میں کو اپنے کو تو نہیں رہ کے ہیں، چھڑ دیو، فرمایا حضرت امیر معاویہ نے گلاں کر دیو، فرمایا وہ تو نبی پاک علیہ السلام دے یار نے، وہ تو نبی پاک علیہ السلام دے صحابی نے۔ ایک کون کہہ رہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو، اور ایک جگہ تے آپ نے فرمایا قال انہ فقیہ، فرمایا تسی جان دے نہیں حضرت امیر معاویہ کوئی عام صحابی نہیں بلکہ صحابہ چوں مفتی صحابہ چ آپ دا شمار ہوندا ہے، صحابہ کرام چو مفتی صحابہ کرام چ آپ دا شمار ہوندا ہے، کیا بات ہے۔ پھر حضرت امیر معاویہ دی اور بھی آپ نے روایت ذکر کیتی، بندہ حیران رہ جاندا، اتنیاں شاناں حضرت امیر معاویہ دے، لوگ طرح طرح دیاں گلاں جناب اپنے کولوں پتہ نہیں کتھوں کتھوں کڈ کے لے آندے نے۔ اے ترمذی شریف جناب جلد نمبر 2 صفحہ نمبر 562 تو میں تواڈے سامنے ایک روایت پیش کردا، انشاءاللہ انہاں چیزاں نو سن کے یاد بھی رکھیا کرو تاکہ تانوں کسی نہ کوئی گل کرنی پی جائے، کوئی فائدہ ہو جائے، مڑ کے پھر تسی ساڈا سر کھاندے ہو جی آہ گل جی یہ جواب کتنے لکھا ہے، اے دیکھو بابو مناقب معاویہ ابن ابی سفیان، اے واضح طور تے جڑے کہندے مناقب کا باب کہیں نہیں لکھا، ایویں طرح طرح دیاں گلاں جناب اپنے کولوں کڈ کے تے تسی گلاں پہ مار دیو۔ بابو مناقب معاویہ ابن ابی سفیان، واضح طور تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو آپ دیاں شاناں اپنے ذکر کیتیاں، آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہ قال علی معاویہ تک، نبی پاک علیہ السلام نے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو دے حوالے دے نال آپ نے کیڑی دعا کیتی، اللہم اجعلہ ہادیا مہدیا وہدی بہ، نبی پاک علیہ السلام نے ہاتھ چوک کے دعاواں دتیاں حضرت امیر معاویہ نو، بد دعا نہیں، خلاف دعا نہیں بلکہ دعاواں دتیاں، اے اللہ میرے معاویہ نو ہدایت دینے والا بنا دے، مہدین ہدایت یافتہ بنا دے، اے دے ذریعے لوکاں نو ہدایت عطا کر۔ تے نبی پاک دی دعا قبول ہوندی کہ نہیں ہوندی؟ آپ دی دعا قبول ہے، ہادی و مہربان ہے حضرت معاویہ، ثابت ہوا دعائے نبی سے ہے دوستو، میں شعر کے لکھیا ہے ثابت ہوا دعائے نبی سے ہے دوستو، ہادی و مہربان ہیں حضرت معاویہ، کہہ دو سبحان اللہ۔ اسی طرح حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ کو آپ نو معزول کیتا حضرت فاروق اعظم نے، کسی جگہ دی گورنری تو معزول کر کے اتنے حضرت امیر معاویہ نو آپ نے گورنر بنایا، تو لوکاں نے نا حضرت امیر معاویہ دے بارے کو گلاں شروع کر دیتیاں کہ حضرت عمیر نے خود کیڑی گل کیتی، فرمایا لا تذکروا معاویہ الا بخیر، فرمایا خبردار حضرت امیر معاویہ دے بارے ہلکی گل نہیں کرنی، میرے سامنے جی حضرت امیر معاویہ دی گل کرنی ہے نا تے پھر انہاں دیاں تسی صفتاں ہی بیان کرنیاں ہیں، بھلائی دے نال ہی آپ دا تذکرہ کرنا، کیوں؟ فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، کیونکہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرماندے سنیا، اللہم اہدی بی، نبی پاک نے حضرت امیر معاویہ دے بارے دعا کی تھی، یا اللہ انہوں ہدایت دینے والا بنا دے، اس کے ذریعے لوگوں کو ہدایت عطا کر۔ ہن دیکھو اگر تہاڈی کسی جگہ تے ذمہ داری لگی ہوئے، تسی کسی جگہ تے جناب کوئی گورنر لگے ہو، کوئی ناظم لگے ہو، تہانوں لا کے حکومت کسی ہور نوں لا دے، وہ جیڑا آئے گا نا دوجا بندہ آپاں رل کے اودیاں غیبتاں کران گے، اوے انہوں کی پتا، وہ تو ایڈا میں جاندا انہوں یہ ہے تے وہ ہے، جبکہ جنہاں نوں ایتھے اتاریا جا رہا وا عہدے تو، وہ خود جڑے آ رہے انہاں دیاں شاناں بیان کر رہے ہیں، جڑے لوگ طرفداری چ بولن لگے نا، آپ نے فرمایا دھیان نہ حضرت امیر معاویہ دی گل کرنی ہے تے بھلائی دے نال ہی کرنی میرے سامنے۔ لوگ کہندے لو جی یہ فضائل آپ نے کہاں سے نکال لیے، ہاں سانو تو بھائی اتھوں ایسے آستاں چوں لبے نے فضائل آپ دے، تینوں نہ لبے تے تو اپنی عقل دا علاج کرا، اپنی اکھاں دا بھی علاج کرا،
چٹا جاہل جو ہویا تو پھر گل تو اتنا ہی کرنی ہے۔ پھر اگے چلو جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو آپ دے بارے سانو لوگ کہنے کہ جی جناب تسی کتوں کتوں کڈ کے لے آندے ہو۔ اے دیکھو ساڈی تعداد ایک اہل سنت الحمدللہ ساڈی تعداد ہے جڑے سیدنا شیخ عبد القادر جیلانی محبوب اسوانی غوث پاک آپ نو اسی سارے مانتے ہیں کہ نہیں مانتے؟ غوث پاک کون نے؟ سید حسنی سید۔ آپ کون نے؟ سید۔ اے آپ دی کتاب اصول الدین اے میرے ہاتھ دے اندر موجود ہے، غوث پاک دی کتاب ہے، عربی دی کتاب ہے۔ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے کی ارشاد فرمایا؟ صفحہ نمبر 271 آپ فرماندے ہیں وَأَمَّا خِلَافَةُ مُعَاوِيَةَ بْنِ أَبِي سُفْيَانَ رضی اللہ عنہ آپ فرماندے ہیں لوگو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی خلافت فَثَابِتَةٌ صَحِیحَةٌ آپ فرماندے ثابت بھی ہے درست بھی ہے۔ یہ کون کہہ رہا؟ مولا علی دا پتر کہہ رہا، مولا علی دا پتر کہہ رہا کہ حضرت امیر معاویہ دی خلافت ثابت بھی ہے تے درست بھی ہے۔ وہ جنہاں دا بیٹا کہی جا رہا اور اتنا اعلیٰ بیٹا کہی جا رہا کہ حضرت امیر معاویہ دی خلافت ثابت بھی ہے درست بھی ہے تے باہر دا تیجے محلے اٹھ کے ایویں کہی جاوے جناب انہاں حضرت امیر معاویہ نے مولا علی دے نال جناب مسئلہ کیتا لہٰذا انہاں دے بارے یہ تے وہ طرح طرح دیاں گلاں کرے، جا منہ تو جا کے اپنا چھپڑ جائے۔ اسی تیری گل مناں گے کہ حضرت غوث پاک دی گل مناں گے؟ اٹھ کے آ کے گلاں پہ ماردا۔ آپ فرمانے فَثَابِتَةٌ صَحِیحَةٌ خلافت آپ دی ثابت بھی ہے درست بھی ہے۔ کدوں؟ بعد موت علی حضرت مولا علی شیر خدا جدو آپ چلے گئے وبعد خلع الحسن ابن علی نفسہ من الخلافہ اور کہتے جدوں حضرت امام حضرت حسن بن علی حضرت مولا علی شیر خدا دے بیٹے امام حسن جدوں آپ نے خلافت خود سپرد کر دیتی و تسلیمی الی معاویہ آپ نے حضرت امیر معاویہ دے طرف خلافت خود سپرد کر دیتی۔ آپ فرمانے نے ادوں تو حضرت امیر معاویہ دی خلافت درست ہو گئی۔ یہ کداں ہو سکدا؟ ایک بندہ غلط ہوئے اسی انہوں جناب 10 روپیے دے کے راضی نہیں، بندہ غلط ہوئے اسی انہوں کوئی تحفہ نہیں دینے، بندہ غلط ہوئے اسی وہ نال نہیں بہندے تے جناب ایتھے امام حسن نے پوری خلافت حضرت امیر معاویہ نو دے چھڈی تے پھر اعتراض پھر کدھر آئے گا؟ جے ایتھے اعتراض کرو گے پھر امام حسن سگے پتر نے جناب مولا علی دے سگے پتر نے خلافت پوری دی پوری چک کے حضرت امیر معاویہ نے دیتی، پھر اعتراض بنے گا تے جا کے امام حسن دے جا کے بنے گا، پھر اعتراض بنے گا تے مولا علی شیر خدا تے بھی بنے گا۔ استغفر اللہ معاذ اللہ، میں صرف انہاں لوکاں دے ذہن نو ٹھنڈیاں کرن واسطے جواب دینے واسطے لفظ بول رہے ہیں کہ پھر اعتراض بنے گا مولا علی شیر خدا تے بھی کہ آپ نو یہ نہیں پتہ چلیا کہ میں جس اپنے پتر نو اپنے تو باہر خلیفہ بنا کے جا رہے ہیں امام حسن نو انہیں تا کالو جا کے ایداں کرنا، آپ نو پتہ سی کہ میرے بیٹے دے معاملات درست نے، بعد وچ بھی جو کرے گا درست کرے گا، تاں کر کے مولا علی شیر خدا دنیا تو جاندے اپنے تو بعد جناب خلیفہ بنا کے امام حسن نو گئے۔ امام حسن 6 ماہ آپ دی خلافت رہی، اس تو بعد جناب آپ نے خلافت حضرت امیر معاویہ دے حوالے کر دیتی سی۔ یہ کہنے کیا جناب بھولیا نہ کرو، کہنے کیا؟ ہاں حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا۔ اچھا اس تو بعد اگے آؤ، اے میرے کول کتاب موجود ہے شفا شریف، کیڑی کتاب ہے؟ شفا شریف جناب، یہ حصہ نمبر 2 تے صفحہ نمبر میں 33 تو پڑھن لگا، دارالکتب العلمیہ بیروت، بڑی زبردست یہ اندر روایتاں موجود نے۔ آپ نے کی ارشاد فرمایا، ایک کوئی اج دے امام نہیں، امام قاضی ایاس مالکی رحمۃ اللہ کی تعالی علیہ 544 ہجری آپ دا وصال ہے، 544 ہن 15ویں صدی جاری ہے، 6ویں صدی دی گل ہے، ہاں جی 6ویں صدی دی گل ہے، 9 صدیاں پہلے دی میں گل تواڈے سامنے رکھ رہے ہیں۔ آپ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عزت کیویں ہوندی؟ فرماندے نے ومن توقیرہ و برہ، آپ فرمانے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی عزت اور آپ دے نال بھلائی کس طریقے دے نال ہوندی ہے؟ فرمانے نے توقیر اصحابہ و برہم، فرمایا جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ کرام دی عزت کیتی جائے، آپ دے نال بھلائی دے نال پیش آیا جائے،
فرمایا ادوں پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت ہوندی ہے. وا معرفت حقہم صحابہ کرام دے حق دی پہچان کیتی جائے. والاقتداء بہم صحابہ کرام دی پیروی کیتی جائے. وحسن الثناء علیہم فرمایا کہ صحابہ کرام دیاں اچھیاں گلاں کیتیاں جان، اے دے اندر نبی پاک دی تعظیم موجود ہے. فرمایا والاستغفار لہم صحابہ کرام واسطے استغفار کیتا جائے. والامساک عما شجر بینہم جڑے انہاں دے آپس دے معاملات ہوئی اونچ نیچ ہوئی، فرمانے انہاں حوالے دے نال زبان دی خاموشی، اپنی زبان نو بند رکھنا. فرمایا ومعادات من عاداکم جڑے صحابہ کرام دے دشمن نے انہاں نو دشمن جاننا. سبحان اللہ. جڑے صحابہ کرام دے جڑے بھی صحابہ کرام دے دشمن نے انہاں نو دشمن جانو گے تے تاں پھر تواڈے بارے پہچانا جائے گا کہ تواڈے دل 'چ نبی پاک دی محبت موجود ہے. اور آپ جناب اگے کی ارشاد فرمانے والاضراب عن اخبار المؤرخین، اے بڑی پیاری گل کیتی. آپ فرمایا جے نبی پاک دی عزت کردے ہو نا تے جیڑیاں مورخین نے گھڑ گھڑ کے گلاں اپنیاں کتاباں 'چ لکھیاں نے انہاں ول توجہ نہیں کرنی. سبحان اللہ. اور فرماندے نے وجہالت الرواتی جیڑے جاہل راویاں نے گھڑ گھڑ کے صحابہ کرام دے خلاف گلاں کڈیاں، فرمایا کہ انہاں ول بھی نہیں جانا. دلال الشیعتی والمبتدعین القادحۃ فی احد منہم اور فرمایا جڑے شیعہ گمراہیاں پھیلاندے نے اور جڑے بدعتی لوگ انہاں دے بارے تانا زنی کردے نے، فرمایا انہاں تو بھی بچنا ہے. وَأَن يُلْتَمَسَ لَهُمْ فِي مَا نُقِلَ عَنْهُم مِّن مِّثْلِ ذَلِكَ فِي مَا كَانَ بَيْنَهُم مِّنَ الْفِتَنِ أَحْسَنُ التَّأْوِيلَاتِ فرمایا کہ جیڑیاں بھی گلاں انہاں دے بارے صحیح سند نے نال آ جان، آپس دے معاملات بنے ہون، فرمایا او دی تعویل بھی اچھی کرنی ہے، کوئی نہ کوئی اچھے انداز دے نال انہاں دی گل کرنی ہے. فرمایا کہ کئی گلاں کر کے فرمایا وَيُسْكَتُ عَمَّا وَرَاءَ ذَلِكَ فرمایا اس تو علاوہ جیڑیاں بھی گلاں آن تسی خاموشی اختیار کرنی، لوکاں پیچھے لا کے صحابہ کرام دے خلاف تساں گلاں نہیں کرنیاں. کڑیاں زبردست گلاں انہاں ارشاد فرمائیاں. اور آپ دے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد نال گل لکھی کہ ایک بندہ کہن لگا حضرت معافیہ بن عمران دے سامنے بندہ سی، وہ کہن لگا آپ نو کہ دیکھو جی حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ آپ کہاں اور حضرت امیر معاویہ کہاں، یعنی کہ کہن لگا سی حضرت عمر بن عبدالعزیز دا درجہ حضرت امیر معاویہ نالوں زیادہ ہے. تے حضرت معافیہ بن عمران فغاضب غصے چ آ گئے. فرمایا وقال لا یقاس باصحاب النبی صلی اللہ علیہ وسلم احد فرمایا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دے مد مقابل یا انہاں دا ہم پلہ کون ہو سکدا. فرمایا تو ہوندا کون ہے کہ نبی پاک دے صحابہ کرام دے آ کے تو گلاں کریں. فرمایا معاویہ تو صاحبہ فرمایا تو جاندا نہیں کہ حضرت امیر معاویہ نبی پاک دے صحابی نے، وَسِحْرُهُ نبی پاک دے سسرالی رشتہ دار نے، وَقَاتِبُهُ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کاتب سن، وَأَمِينُهُ عَلَى وَحْيِ اللَّهِ اور اللہ دی وحی آپ اپنے ہتھاں دے نال لکھدے ہوندے سی. فرمایا حضرت امیر معاویہ دیاں شاناں تینوں فرمایا نہیں نظر آؤندیاں، تو یہ گلاں چھڑ کے تے کسے ہور پاسے نوں تریا پھردا، کیا بات ہے. اور پھر جناب نال ہی روایت بھی لکھی ہوئی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ایھا الناس اے لوگو احفظونی فی اصحابی میرے صحابہ کرام دے حوالے دے نال میری حفاظت کرو، یعنی میرے صحابہ کرام دے معاملے چ کسے نوں بولن نہ دیو. فرمایا واصحاری جڑے میرے سسرالی رشتہ دار نے انہاں بارے بھی کسے نوں گل نہ کرن دیو. تے حضرت امیر معاویہ تے نبی پاک علیہ السلام دے سسرالی رشتہ دار سن کہ حضرت امیر معاویہ دی سگی بہن نبی پاک علیہ الصلوۃ والسلام ول موجود سن. ساڈی پیاری اماں جی محترمہ بانی نے نبی پاک دی زوجہ پاک سی حضرت امیر معاویہ دی سگی بہن. نبی پاک نے پھر کی فرمایا جڑے میرے سسرالی رشتہ دار نے نبی پاک علیہ السلام انہاں دے بارے بھی کسی نوں گلاں نہ کرن دیو. فرمایا واقتانی فرمایا میرے جڑے دامادی رشتہ دار نے جڑے میرے داماد نے انہاں بارے بھی کسی نوں گل نہ کرن دیو. مولا علی شیر خدا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ یہ دامادی والا رشتہ ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں بارے بھی کسی نوں گل نہ کرن دیو. فرمایا لا یطالبنکم احد منہم بمظلمۃ فرمایا کوئی تانا زنی کر کے انہاں دے اوتے ظلم نہ کرے، میرے صحابہ تے میرے سسرالی رشتہ داراں تے میرے دامادی رشتہ داراں دے اوتے تانا کر کے
آپ نے سارے رشتے گنواتے. فرمایا کوئی تانا نہ کرے, تانا کر کے ظلم نہ کرے. فرمایا فَإِنَّهَا مَظْلِمَةٌ لَا تُوهَبُ فِي الْقِيَامَةِ غَدًا. فرمایا وگرنہ کل روز قیامت ایداں دے بندے نو بخشیا نہیں جائے گا, ایداں دے بندے نو بخشیا نہیں جائے گا. اے کتنی زبردست گل جناب سانو پتہ چلی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے دے نال لوکاں نو اپنیاں زباناں تے کنٹرول کرنا چاہیے. کئی چیزاں میں وچوں سکپ کر کے آخری حوالے دی طرف جناب میں آ رہے ہیں. اے میرے کول کتاب موجود ہے مصنف ابن ابی شیبہ. کیڑی کتاب موجود ہے؟ یہ جناب جلد دا نمبر ہے 21. جلد دا کی نمبر ہے 21 نمبر جلد دا ہے. صفحہ نمبر ہے ادا 412. صفحہ نمبر کنا جی 412. حدیث دا نمبر انہوں نے یاد کر لیو. اے میں کہنا آخر تو میں بڑی پھکی چھڑ کے پھکا دے کے جا رہا ہوں. اے روایت نو آخر تے پھکا یاد کرنا لائی. جناب حدیث دا نمبر بھی یاد کر لے 39,009. 39,000 یعنی ایڈی وڈی کتاب ہے جہدے اندر انیاں حدیثاں نبی پاک دیاں موجود نے. حدیث دا کی نمبر ہے یہ اتے کی روایت انہاں بیان کیتی امام ابن ابی شیبہ رحمۃ اللہ کی تعالی علیہ. اچھا یہ کوئی اج دے نہیں ہے, بڑے پرانے جناب آپ بزرگ گزرے ہوئے نے, بڑے پرانے بزرگ گزرے ہوئے نے. حضرت امام بخاری رحمۃ اللہ کی تعالی علیہ آپ دا دور 235 ہجری جناب انہاں دا وصال ہے. امام بخاری دا 254 ہجری چ وصال سی. امام بخاری تو پہلے آپ دا وصال ہے, یعنی بخاری شریف تو پہلے لکھی گئی کتاب حدیثاں دی آپ دی موجود ہے. اتنی ہے بخاری تو پہلے والی میں روایت تواڈے سامنے لے کے بیٹھا. اج دے مولوی نہیں گلاں نہیں کردا. آپ نے کیڑی گل لکھی؟ فرماندے نے حضرت مولا علی شیر خدا آپ نے ایک دفعہ ایدریاں گلاں کیتیاں کہ کان لا یتحدث بہا, کہ آپ پہلے ایدریاں گلاں نہیں سی کردے. کیڑیاں انہاں چوں آپ نے کیڑی گل کیتی؟ فرمایا ایھا الناس. اے گل سنو بڑی مزیدار گل ہے. حضرت مولا علی خود کی کہہ رہے. فرمایا ایھا الناس, اے لوگو لا تکرہو امارت معاویہ. فرمایا حضرت امیر معاویہ دی امارت آپ دی جڑی بادشاہت چل رہی ہے, جڑا آپ نے اپنا نظام شروع کر لیا, فرمایا انہوں ناپسند نہ کریو. واللہ خدا دی قسم لو قد فقدتموہ, اگر حضرت امیر معاویہ دنیا تو چلے گئے نا, لقد رأیتم الروس تنزع من قواہلھا کالحنظل. فرمایا کہ تسی دیکھو گے لوکاں دے سر اپنیاں گردناں تو اڑن گے. فرمایا جس نہ حنظل دا درخت وہ جناب سر تو اتار دیتا جاندہ ہے, انہاں سر جدا کر دیتا جاندہ ہے. فرمایا جنی دے یعنی کہ دس دیتا کہ جتنی دیر تک امیر معاویہ آپ حکومت آپ دے کول رہے گی مسلماناں نو امن و سکون رہے گا. اے مولا علی نے گل کہی ہے اور ہویا بھی انج, تاریخ گواہ ہے اس چیز دی, ہویا بھی انج کہ جنی دیر تک حضرت امیر معاویہ رہے پوری دنیا دے مسلمان جناب راج کردے رہے اور سکون دے اندر رہے. جدوں ہی آپ گئے دیکھیا پھر یزید بے ایمان نے کی کیتا. یزید بے ایمان نے پھر ظلم تے طرح طرح دے کی کام کرنے شروع کر دیتے اور انہیں ظلم کروائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آپ دی آل دے اتے بے ایمان نے ظلم کروائے. یہ حضرت مولا علی دی گواہی سی حضرت امیر معاویہ دے بارے چ. ہن اگلی گواہی تے بھی آؤ. جناب حضرت عبداللہ بن عروہ آپ کی فرمانے نے قال رأیت علی خرج فی بعض تلک اللیالی. آپ فرمانے نے کہ ایک رات حضرت مولا علی شیر خدا باہر آئے, کہنے میں خود دیکھیا. آپ فرمانے میں خود دیکھیا کہ مولا علی شیر خدا اپنے گھروں باہر نکلے. فناظر الی اہل شام, آپ نے ملک شام دی طرف دیکھیا, ملک شام دی طرف دیکھیا چونکہ انہاں دنوں چ ملک شام چ حضرت امیر معاویہ دی حکومت چل رہی سی تے آپ نے ملک شام دی طرف دیکھیا. فقال اللہم اغفر لی ولہم, دعا کیتی خود یا اللہ مینوں بھی بخش دے تے ملک شام دے اندر جڑے حضرت امیر معاویہ دے سمیت جڑے آپ دے دوست احباب بیٹھے نے انہاں دی بھی بخش فرما دے. او مولا علی شیر خدا آپ تے حضرت امیر معاویہ تے انہاں دے دوستاں دے بارے دعاواں کرن تے تو انہاں دے بارے طرح طرح دیاں گلاں کریں تے پھر حق باندا کہ نہیں باندا کہ جا کے تو اپنی عقل دا علاج کروا. اور جناب بالکل آخری روایت
اس چیز دی میں تواڈے سامنے رکھاں گا. صفحہ نمبر ہے 423 اور حدیث دا نمبر ہے جناب، حدیث کا نمبر ہے 39035. حدیث کا کی نمبر ہے 39035. ہن جس جنگ دی وجہ تو حضرت امیر معاویہ نو گلاں کیتیاں جاندیاں نے، آپ دے تانا زنی کیتی جاندی ہے، او دے حوالے دے نال جناب سئل علی عن قتل یوم صفین. حضرت مولا علی شیر خدا دے کولوں پوچھا گیا کہ یا علی شیر خدا، تہاڈی طرف دے لوگ بھی شہید ہوئے نے، حضرت امیر معاویہ دی طرف دے لوگ بھی شہید ہوئے نے، انہاں جو جنتی کیڑا؟ انہاں جو جنتی کیڑا؟ فقال، فرمایا قتلانا و قتلاکم فی الجنہ. فرمایا ساڈی طرف دے بھی جنتی، انہاں طرف دے بھی جنتی. فرمایا وَيَسِيرُ الْأَمْرُ إِلَيَّ وَإِلَى معاویہ. فرمایا معاملہ میرے تے حضرت امیر معاویہ تے چھڑ دیو، اسی دونوں ہی جانیں گے، اللہ جانے. جدو آپ نے کہہ چھڑیا کہ معاملہ چھڑ دیو جو ہو گیا، فرمایا ساڈے تے حضرت امیر معاویہ تے چھڑ دیو، اللہ جانے اسی جانیں گے. تو لوگ پتہ نہیں کی کڈنا انہاں بیساں لے کے، پتہ نہیں کی کرنا چاہتے ہیں لوگ. مولا علی اپنا فیصلہ سنا گئے، لوگ مولا علی دے فیصلے نو منن نہیں دے. بڑی حیرانی دی گل ہے. ہاں سیدی اعلیٰ حضرت آپ نے فیصلہ کن گل جڑی فرمائی ہے کہ حق بدست حیدر کرار. سبحان اللہ. ہاں کہ اسی یہ نہیں کہندے حضرت امیر معاویہ تے حضرت مولا علی دے مقابلے چ حضرت امیر معاویہ دا جناب آپ حق تے سن موجود سن. فرماندے نے کہ حق بدست حیدر کرار، سبحان اللہ. مگر فرمانے نے اگے جا کے فرمایا مگر معاویہ بھی ہمارے سردار، سبحان اللہ. حضرت امیر معاویہ بھی ساڑھے سردار نے. تان ان پر کا بھی کار فجار کہ جڑے برے لوگ نے حضرت امیر معاویہ تے وہ لوگ تان کر دیں. اے جتنیاں چیزاں میں تواڈے سامنے بیان کیتی ہیں، اگر کسی دے ذہن دے اندر شکوک و شبہات ہوئے، اللہ دی رحمت و امید ہے ویسے ہی زائل ہو جان گے انشاءاللہ. اتنی چیزاں میں تواڈے سامنے بیان کر دیتی ہیں. اللہ کریم عز و جل سانو انہاں چیزاں نو یاد رکھن دی